عام آدمی نوں چھت دی فراہمی حکومت دی اولین ترجیح ہے۔ بجٹ وچ وڈیاں چیزاں لے کے آواں گے۔ وزیراعظم شہباز شریف نے وزیراعظم اپنا گھر سکیم دا اجرا کر دتا۔ تقریب نال خطاب وچ آکھدے نیں کہ سکیم دا اطلاق چاراں صوبیاں، گلگت بلتستان تے آزاد کشمیر تے ہووے گا۔ سکیم دے تحت 1 کروڑ تک قرض آسان شرائط اتے دستیاب ہون گے۔ پہلے سال 50,000 گھراں تے 321 ارب روپے دی فنانسنگ مختص کیتی جائے گی۔ آئندہ 4 ورھیاں دے وچ ساڈا ہدف 5 لکھ گھراں دا ہے۔ وزیراعظم اس سکیم دے وچ اہل افراد دے وچ مختلف بینکاں دے چیک وی تقسیم کیتے۔ آبنائے ہرمز دی طویل ناکہ بندی دا اعلان تے منفی اثرات۔ عالمی مارکیٹ وچ تیل دیاں قیمتاں آؤٹ آف کنٹرول ہو گئیاں۔ خام تیل دیاں قیمتاں 4 سال دی بلند ترین سطح تے اپڑ گئیاں۔ برینٹ کروڈ دی قیمت وچ تقریباً 4% اضافہ، قیمت 126 ڈالر فی بیرل توں تجاوز کر گئی۔ WTI دی قیمت 2% ودھ کے 109 ڈالر تک جا اپڑی۔ بربن کروڈ 6% توں ودھ مہنگا 113 ڈالر دا ہو گیا۔ عالمی منڈی دے اثرات، پاکستان دے وچ پیٹرول ہور مہنگا ہون دا خدشہ، فی لیٹر قیمت 400 روپے دی سطح توں تجاوز کرن دا امکان۔ ایران دے معاہدہ کرن تک ناکہ بندی جاری رہوے گی۔ ٹرمپ دا اعلان، آکھیا ایران دے نال فون اتے مذاکرات جاری نیں۔ ایران نوں بس کہنا ہووے گا کہ اوہ ہار گئے نیں۔ ایران دے کول کوئی جوہری ہتھیار نہیں ہونا چاہیدا۔ ایران دے 82% میزائل تباہ ہو چکے، 159 بحری جہاز ڈبو دتے نیں۔ دوجے پاسے ٹرمپ دی وائٹ ہاؤس وچ تیل کمپنیاں دے اعلیٰ حکام نال ملاقات، ایران تنازعے دے اثرات تے عالمی آئل مارکیٹاں اتے مشاورت۔ نارمل پاسپورٹ 21 دیہاڑیاں توں گھٹ کر کے 14 دیہاڑیاں تک کر دتا گیا۔ پاسپورٹ دفاتر وچ مکمل کیش لیس سسٹم رائج ہووے گا۔ وزیر داخلہ محسن نقوی تے وزیر مملکت طلال چوہدری دی زیر صدارت اجلاس وچ اہم فیصلے۔ بزنس پاسپورٹ دے اجرا دے نظام نوں چھیتی حتمی شکل دین دی ہدایت۔ پاسپورٹ دی گھراں دی دہلیز تک ڈلیوری دے نظام نوں ہور مؤثر بنان دا فیصلہ۔ وزیر داخلہ نے پاسپورٹ دفاتر دے وچ 15 روز تک مکمل کیش لیس نظام رائج کرن the task they دتا۔ پہلی ہنگو کلاس آبدوز PNS Hangu دی کمیشننگ دی تقریب۔ ISPR دے مطابق PNS Hangu دی کمیشننگ تقریب چین دے شہر شیان وچ ہوئی۔ صدر آصف علی زرداری تقریب وچ مہمان خصوصی بن کے شرکت کیتی۔ پاک بحریہ دے سربراہ ایڈمرل نوید اشرف وی موجود سن۔ وزیراعظم فیلڈ مارشل دی تاریخی کامیابی تے قوم تے پاک بحریہ نوں مبارکباد۔ تے کل رات پیک ٹائم which کوئی لوڈ مینجمنٹ نہیں ہوئی۔ ودھ نقصانات والے فیڈرز اتے اکنامک لوڈ مینجمنٹ پالیسی دے تحت کیتی جا رہی ہے۔ Economic load management the pack hours which load management نال کوئی تعلق نہیں۔ ترجمان پاور ڈویژن دا آکھنا ہے کہ پن بجلی دی پیداوار 6000 میگاواٹ رہی۔ ملک دی کل پن بجلی دی استطاعت 1500 میگاواٹ ہے۔ ہور پاور پلانٹس توں مقامی گیس دی فراہمی دے نال بجلی پیداوار دے وچ اضافہ۔